سر. حدیثاں میں جو ترجمہ ہویا ہے سر پارا سونا پھبدا. حدیث کا ترجمہ سر پارا سونا پھبدا سردار دوروں ہی لبدا ختم سے سر سرداریاں سرداریاں دیواریاں سر سجدے وچ سجدا سجدے تھی مول نرجدا. سر دا فائدہ اٹھایا سر دا فائدہ اٹھایا میرا پگو ہی نہیں بن چلیا. یاسین دا سردار سر یاسین دا سردار سر مزمل دا چمبی مار سر مدثروں سرشار سر واللیل نور انوار سر سر بازی سر سر لا لئی گو جان خطرے پا لئی. سر سونا میرے رسول دا سر سونا میرے رسول دا چٹا ماما چول دا کدے سافا سیا مقبول دا نہ بہتا لمبڑا طول دا رومال وانگو بنیا سمسام اج کیوں منیا وچ عہد دے مجروح سر. یہ وہ سر ہے جڑا رب نو بڑا پیارا ہے. سمسام وچ عہد دے مجروح سر زخمی ہویا عہد وچ عہد دے مجروح سر ماری دا وانگو نو سر لیندا کلیجا تو سر اے جسم سر اے روح سر اے سر جا سجدے جاب سی ارفا راسک رب فرماو سی. یہ وہی سر ہے جڑا سجدے وچ پیار ہوگا تو رب کرے گا ارفا راسک یا محمد صلی اللہ علیہ وسلم. میرے حبیب سب چکو منگ جو دیا سر دے وال مبارک سر دے وال مبارک حضور پٹے رکھ دے. ادھر ہوئے تو نہ رکھو اگر کوئی ادھر نہیں تو پھر پٹے ضرور رکھو. پٹے سنت نے زلفاں پھبائیاں رب نے زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے والناگ کالا پاؤندا کوئی نہ بچ کے جاؤندا کوئی کہو کالی کمند سی بج عاشقوں دے بند سی. تقدیروں جد کوئی آ گیا تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا رہ گئے کئی وچ پھس کے ہن جانا کتھے نس کے نسن دا کوئی راہ نہ سا نکلنے دیوانہ ہن اتھوں جوگا ہو گیا سب پچھلا کھٹیا کھو گیا. سہیب چھڈ کے روم نو سلمان فارس شوم نو بوئے تے بہ گئے ڈٹ کے دو جگ دی کھٹی کھٹ کے. بلال حبشی آ گیا بلال حبشی آ گیا اس عشق سینے تا گیا مارا تے مارا کھاوندا بوا نہیں چھڈ کے جاوندا پھس بیٹھا عشق دے جال وچ پر خوشحال ایسے ہی حال وچ. میں صدقے پھب دے پٹے نے میں صدقے پھب دے پٹے نے عاشق ہندے لٹ پٹے نے کن دی کنولی کج دے کدے موڈیاں تائیں سج دے وچکار بھی ویکھے گئے وردار بھی ویکھے گئے. پٹیاں نو کنڈل پہ بھی ویکھے نے. صحابہ بیان فرماندے نے کہ میں کنڈل بھی ویکھے نے. دن مانگ ڈٹھا سانگ بھی اے سیدھی کنگھی واؤں دے پچھان آپ منٹنی نہ کٹ دے سیدھی کنگھی واؤں دے. ایک روایت وچ یہ بھی صحابہ کہندے نے کہ ہاں سیدھی کنگھی وائی ویکھی ہے پچھان سیدھے وا لیں گے. بن مانگ بغیر مانگ نکلی دے بن مانگ ڈٹھا سانگ بھی پھر دیکھی ہے نکلی مانگ بھی. وائے تیرے تو ڈنڈیاں عاشق دے پا دیاں پنڈیاں سمسام نے اج کر لیا والاں دے ولنے ول لیا. صحابہ فرماتے ہیں کہ جس لے ہو دے تے پھر وہ پہ دیں گے فرق چوڑی پشانی سج دی چوڑی پیشانی سج دی ایک لاٹ نوروں وج دی کوئی دیوا روشن من دا کوئی آکھے ٹکڑا چن دا کوئی آکھے سورج آ گیا متھے دے وچ تھر آ گیا. یہ صحابہ دے قول نے. ماں عائشہ نے فرمایا انہوں نے نیڑے ہو کے کن ویکھنا ماں عائشہ نے فرمایا مڑکا متھے دسیا آیا وچ قطریاں ایک نور سی کچھ ایسا ہو بھرپور سی میتھوں نہ ڈٹھا گیا ہو ایک روب پا کے رہا ہو
حیران ہو کے رہ گئی، کچھ لڑکھڑائی بہ گئی۔ سرکار مینو پوچھیا ایسا تینو کی پوچھیا؟ میں کیا ہے میرے حضور میں متھے چ ڈٹھا نور میں ایسا فرما دو اکھاں میں ابرو اتلے پروٹے دو اکھاں اکھی سرخ تے کالیاں اکھاں سرخ تے کالیاں لکھ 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 ہیاواں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں یا آسمانی چند سن اخوانیاں وچ بند سن۔ مندی نگاہ نہ تکدیاں صفتاں حضور دیاں کھادیاں، مندی نگاہ نہ تکدیاں غصے نگاہوں چکدیاں، مندی نگاہ نہ تکدیاں غصے نگاہوں چکدیاں، مندی نگاہ نہ دیندیاں بن ہاسدا نہ بن ہرسی فاسدا۔ انہاں اکھیاں وچ یہ ندرتاں ویکھن خدا دیاں قدرتاں، پلکاں نے تیز کٹاریاں تلواراں دو دو تاریاں، جت والے دوویں الاریاں چلیاں کلیجی یاریاں، جد نار غصیوں پھل دی کہروں ہنیری چل دی۔ ایتھے کنار غصے دے وقت حضرت دی نار پھل جاندی، ہنیر آ جاندہ سیابا دے بعد۔ اکھاں دو سوادیاں زواد دو راجامنو دو ساتھ دو، یا ہیاں دو نے ہدائیاں یا میمہ عربی پائیاں، نہ خچریاں ایار سن غدار نہ بکار سن۔ اکھاں دی یہ صفت تھی۔ دل نو نہ سرما پاؤندیاں، حضور نے دل نو کدے سرما نہیں پایا، دل نو نہ سرما پاؤندیاں نہ ناز نخرا لاؤندیاں، آزاداں ونگ نہ پاؤندیاں کدے نیند پر نہ سوندیاں، مولا دے ڈر تھی روندیاں یا امت دے اوگن ٹوندیاں۔ نک مبارک نک پتلا چمکا ماردا، نک پتلا چمکا ماردا، مرکز گویا انوار دا، لما مگر انداز دا، اے فضل سی بے نیاز دا، نک سجدے اندر رگڑ کے امت چھڑا لئی چگڑ کے۔ اقنل ارنین بتام دے نک لما سی فرمان دے، نالے کونبلی باریک سی وچکاروں اچا ٹھیک سی، نالے کونبلی باریک سی وچکاروں اچا ٹھیک سی، نوری شعاواں وجدیاں تڑکاں نہایت سجدیاں، جس نہیں بنا کے تکیا او قشم ہی کہہ سکیا۔ نبی علیہ السلام دے نک دیاں صفتاں کردے نے صحابہ، ایک کہندا کہ میں حضرت دے نک نو قشم دکھا ہے، یعنی وچکاروں اچا نہیں اکو جیا، جس نہیں بنا کے تکیا او قشم ہی کہہ سکیا، یعنی برابر نک سی اس وچ نہ کوئی شک سی، کچھ کونبلی اچی کہی پر نور دی سچی کہی۔ کن مبارک کن سونے بنکردار نے، کن سونے بنکردار نے، سرجے جو سرجن ہار نے، سن دے وہی دی تار نے، وہی دے امانت دار نے، سن دے نہ چولی جھوٹ کن جویں تیرے میرے جھوٹ کن، نہ چگلی سن نہ جھوٹ سن۔ سبحان اللہ۔ تے اسی جان کے رو دے نال چھیڑ لینے اگلے کی پھر آندا سی کٹھے تڑے آਉਂਦਾ سی، پھر کی آندا سی جان کے چھیڑ دا چگلی سن لا تے کو بکواس کروں کچھ پونکوں مینوں بھی سواب آؤ۔ کن سونے بنکردار نے، سردے جو سرجن ہار نے، سن دے وہی دی تار نے، وہی دے امانت دار نے، سن دے نہ چگلی جھوٹ کن جویں تیرے میرے جھوٹ کن، آئیاں نے صحیح روایتاں سن دے نہ گلے شکایتاں، نہ راگ تبلا تان سن، فریاد یا قرآن سن، فریادی دی فریاد سن کر، فریادی یا قرآن سن۔ ہاں ربی آوازاں سن کن، موتی تے ہیرے چن کن، میرا شاناں پھپدیاں سن آئے گلاں رب دیاں، ہن کس طرح کن ساز سن، سارنگیاں آواز سن، مرلی آوازاں آئیاں وچ کنا انگلاں پائیاں، دند مبارک تے ہاتھا مبارک
صدقے نورانی دند نے، صدقے نورانی دند نے، موتی ڈبی وچ بند نے، اندر ہی اندر دمک دے، گڑیاں دے وانگو چمک دے، ہیٹھ تے دوویں ہی پالیاں، پالن ہارے نے پالیاں، کیا پالیاں وہ سجدیاں، نوری شعاواں وجدیاں، انگد موتیاں لڑی سی یا بجلی لسکے کھڑی سی، جے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چن لا گیا، کیا پالیاں دو سجدیاں، نوری شعاواں وجدیاں، انگد موتیاں لڑی سی یا بجلی لسکے کھڑی سی، جے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چن لا گیا، کھڑکھڑ نہ کہہ لام دے، ایویں ذرا مسکرام دے، وچ مسکراہٹ خلق سی، جن بولیا سب ملک جی، جے دنگ جس پر ہاتھ کے لے گئے کلیجا کھس کے، بجلی نے چمکا ماریاں چلیاں کلیجی ناریاں، سرور تھکیا لشکر تو مول نہ مکیا، چہرہ پاک حضور دا مستقل چہرہ، اگے تسی نا وکھرے وکھرے باب آیا پیا، میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہووے ہرا دل سکڑا، ٹھر جان اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں، کوئی تیرے نو تلوار کے تلوار دی کوئی تار کے، کوئی بجلی دا لشکار کے، کوئی بدر دا چمکار کے، میں چند کہاں انصاف نہیں، چند دا تے چہرہ ہی صاف نہیں، شارانہ چند آپ بھکھا دید دا، چند آپ بھکھا دید دا، پگ لا کے آوے عید دا، ایتھے یوسفاں دی واہ نہیں، کوئی اچھی لیندا تھا نہیں، کوئی اچھی لیندا تھا نہیں، ایتھے چند نو پچھدا کونیا ہوئے سورج دی نیویں تونیا، ایک بار جس نے تکیا، ایک بار جس نے تکیا، مڑ کے نہیں اٹھ سکیا، پیا نیم بسمل ترسدا، چلے آنی وار ایک چڑھدا، پوچھ جا کے حبشی بلال نو جن ڈٹھائی میرے لال نو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی، رنگ گورا چٹا چمکدا، رنگ گورا چٹا چمکدا، جویں چند پورا دمکدا، مائی عائشہ کہن پیار وچ کندھا جسم رخسار وچ، اے حضرت نو کندھ لاگے بیٹھے ہون نا تے این کر کے ایتھوں ویکھیے تے وچ کندھ دسے، ایتھے وچ کندھ دسے جسا شیشے وچ دسدی، سبحان مائی عائشہ دا بیان، مائی عائشہ کہن پیار وچ کندھا دسنا رخسار وچ، کندھا تے پرتو وجدا رخسار ایسا سجدا، کدے ایسا نہیں ہوندا کندھ وال ویکھیے تے ایتھوں دی چمک کندھ تے جاوے، رخسارے دی چمک کندھ تے پے، داڑھی مبارک، میں صدقے داڑھی سجدی، میں صدقے داڑھی سجدی، سینہ خزینہ کجدی، ہلے تے سینے وجدی، جفیاں تو نہ ہی رجدی، نہ ہیٹھوں تو کھرچ دے، لمیان سینہ مرچ دے، نہ ہیٹھوں آئی نہ اتوں آئی نہ اگوں کٹائی، پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم نے داڑھی نو معافی دیتی ہے، داڑھی مناؤنوں ٹھاک دے، داڑھی مناؤنوں ٹھاک دے، واف اللہ خود آکھ دے، نہ کتریو نہ منیو، اج تانوں کی ہوئے بنیو، تسا پوریاں وا پائیاں ایک وڈیوں منوائیاں، ایک دم گئی، چودھری بہار سے اپنے تھری جا، داڑھی من کے ہاتھ پڑاؤں دا صحیح تو میں تیری داڑھی من کے ہاتھ نہ پڑائی تھی آخری، نائی داڑھی من کے ہاتھ پڑاؤں گا، چودھری جی شیر بھی پھڑی جائے داڑھی اسے لائی چھڑ جائے اپنی ہتھی، کوئی اتوں منی نہیں آندا، کوئی اتوں منی نہیں آندا، یہ طرز ہے آپ اپنی، کوئی اتوں منی نہیں آندا، ٹھوڈی تے وال بچاؤں، ایتھے کو ویکھو ایتھوں سارے بنائے نے، ایتھے دی کیڑیاں چڑھیاں ہوئی ٹوک نو، کوئی اتوں منی آندا، ٹھوڈی تے وال بچاؤں، کوئی آکھے سرا سی میری، کوئی آکھے خشخاشی میری، کوئی کہے بہدودی میری داڑھی جو مودودی میری، یہ بھی ایک کٹر فیشن ہے،
نہ مچھا منا دے کٹ دے منہ صاف ہی کر سٹ دے کس شوارب امر سی توڑی کفر دی کمر سی کفار مچھا رکھ دے سرور بھی تائیں ڈک دے تون مبارک کنی کیا گٹکدارو تون سی لمی نہ جانے کون سی چاندی دے وانگو چمک دی کپڑے دے وچ بھی دمک دی رب باجو نہ چک دی کدے ول غیر نہ تھک دی کدے اصحاب جس دم چاک دے چاندی سرائی آخ دے صحابہ کہنے جب چاندی دی سرائی تھی اس طرح کون اصحاب جس دم چاک دے چاندی سرائی آخ دے تصویر کوئی دسدا تنویر کوئی دسدا سب دیکھ کے حیران نے اللہ دی مندے شان نے سینہ مبارک تے پیٹ مبارک سینے نو جو چوڑائیاں سینے نو جو چوڑائیاں سبحان میرے آسائیاں ایکو جا سینہ تے پیٹ جی میں چاندی سندی پلیٹ نہ پیٹ اگے ودیا نہ سینہ اگے کڈیا جب پچھلا ویڑا بھجدا جا پچھلا ویڑا بھجدا تہجد وچ سینہ رجدا جو ہانڈی چلے گڑک دی اگ خوف سینے پڑک دی مولا دے اگے روم دے ہنجو تھی ہاتھ پے توم لے قربان جل جلال تو سدین خالی وال تو سینے تے وال ہے نہیں قربان جل جلال تو سدین خالی وال تو سینے دا حصہ اتلا سی نور دا ایک پتلا اگے سی اس تے وال کچھ ہیٹھاں نو تر پے نال کچھ ایٹھا وچوں لیر دے انی تلک ہے ویر جی والاں دی جاندی لکیر سی باریک کلمی خط سی سوے عجیب نمت سی کانا طویل المشربہ خط دور تک جاندا رہیا ہاتھ مبارک ہاتھاں تو وارے جائیے آ سنیے کچھ سنائیے کھلیاں سی بہت ہتھالیاں مضبوط گوشت والیاں ہاتھ دی سہاندی لاج سی علیم من الدیباج سی ہاتھ دی ہتھالی دی نمائی صحابی کہندا کہ علیم من الدیباج میں حضرت دا ہاتھ ٹویا مینوں ریشم نالوں بھی کوڑا نظر آیا ریشم نال ہاتھ دی سہاندی لاج سی علیم من الدیباج سی مسلم دے اندر آمدہ ہے انس خود فرماندہ ریشم میں ہتھی ٹویا نہ اترے حضرت انس فرمان دے جب دعائیں منگن چام دے جٹھا میں ہاتھ اٹھام دے بغلا دیاں چٹیاں آئیاں سانو صاف نظری آئیاں بازار اندر آیا حدیث دکھدا بازار اندر آیا ایک شخص نے فرمایا مینوں نبی سینے کٹیا سو دس دی تحریر ہے ایک گواہ معاویہ امیر ہے سن 7 دی جنگ ہے خیبر ہویا ہے سن 7 دی جنگ ہے خیبر ہویا جد تنگ ہے او 8 وچ مومن ہویا او 8 وچ مومن ہویا فتح مکہ تے سومن ہویا ایک گواہ ساد مال دا سو حال اس ممتاز دا خندق دی ہوئی جنگ جد بیمار سی او تنگ تد سن 5 وچ او مر گیا ایتھے سین کیوں کر گیا وجے نعرے تر تکبیر دے پول کھل گئے تحریر دے جد سچ دسیا صادقاں یہوداں نو وجن چابکاں ہن گج دے نہ بول دے بیٹھے زمینوں پھول دے اے شان آل حدیث دی اے آن آل حدیث دی اصل دین انہاں دے کول ہے ہر بول رکھدا تول ہے سمسام سندا نال نے بے سندیے نہ بے بال نے اللہ دے فضل و کرم نال دین ہے ساڈے کول خدا دا دین ہے اللہ دا فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہم پیدا نہیں ایرا ترجمہ شاعر نے کیتا کہ کن دیاں منزلاں پہلیاں سن کاف کن دیاں منزلاں پہلیاں سن
جدو میرے محمد دی اے لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی جدو وجہ گوئی ہوئی سی آیا سارے جہان دا بدر بن کے جی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے بوئی ہوئی سی اللہ مدت گزری ہے اے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے اے نچ نچ کے مجرا دکھلان نو جی کردا تے اوتھے ہور پڑھانی سکھاؤندا اسلام کہ تسی طرح پڑھوانا ہاں جو ورزش کردا ہے سبحان اللہ اللہ مدت گزری ہے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے اے نچ نچ کے مجرا دکھلان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بنتی اوتھے عمراں لنگھان نو جی کردا جتھے ایک نماز دی لکھ بنتی اوتھے عمراں لنگھان نو جی کردا لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ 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 منگڑے چج کر کے لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے ہن پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے ہن پردہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا اللہ مدت گزری ہے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا صفا مروا تیرے شاعر نے انہاں دعاں وچ منگے لائے شاعر نے صفا مروا تیرے شاعر نے ان صفا والمروہ من شعائر اللہ آ صفا 220 کرم دے فاصلے تے مروہ 2 پہاڑیاں نے ایک پہاڑی تو شروع کریدا ادھر نو جائیدا تے ادھروں واپس آئیدا ہے رستے وچ ایک تھوڑا جہا تھاں ہوندا ہے جہاں حضرت مولانا نے ماں ہاجرہ دے متعلق فرمایا سی کہ اتھوں دی لنگدے سن جتھے بچے نو چھڈ کے گئے اوتھے دور او جڑا جب ادھر نو جانا ہوئے تے رستے وچ پانی دا بہاؤ دا کھالا برساتی پانی اتوں آئے تو اتوں نہیں لنگتا سی تو کٹ کے زمین تے نیواں کیتا انہوں نے کملیاں نے اس پول دے اگے کوئی باہر کوئی سیکھاں نہیں کھڑیاں کیتیاں تو کوئی روٹی شاید پھس جائے نہ 13 موٹر اندر لنگ گیا ہیٹھا اگوں سی کر کے موڑ وہ 13 دیا 13 اتنے جا پسیا پانی نو موٹر روک لیا پانی دا ہر چڑھ گیا کتاباں دے دکان بزادی دے دکان سونے چاندی دے دکان تباہ ہو گئے لوگوں کنی مدت تک اتنے جی ریڑ کے لیا سی وہ پاؤنڈ لگتے رہے وہ سونے دیا دلیاں لبھی رہی لوگوں یہ نقصان ہوا بہرحال اتنے دوائی دیتی تو اتنے کوئی شاید اگے لائی ہوے تو چیز جی رڑتی ہے وہ بچ تو نہ جائے اتنے رہے وہ اللہ کا شکر سن انہوں نے اتنے گڈے نے پیر ایک ایک اتنے پھر اگا دوسری ڈال بہرحال مائی صاحب اتوں نس کے لنگنا پہ ماں حاجرہ جس نے اچان تو دستا سی بچہ جس نے نوان اتر جان تو بچہ جتوں ہر جائے کیونکہ وہ نوان گیا سی اگوں آئے پہنچ جاتا سی یہ اگوں وہ ٹوٹ جائے مائی صاحب آنی اس واسطے اتوں نسنا پہ اتنے پاسے چڑھ جن پھر دستا ہے تو ماں حاجرہ نے 7 پھیرے آتے سن یہ سانو بھی 7 لیا پہ صفا مروا تیرے شاعر نے
انہاں دعا وچ منگے لائے شاعر نے ماں حاجرہ وانگو بے صبری دیاں پھیریاں پان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا ویکھا خاف منا نمرا عرفہ نالے مشعر یانے مزدلفہ یہ 5 مقام ایسے نے جتنے ہر حاجی نو جانا پہلا ہے دیوانہ بن کے اللہ دے گل پہ کمائی بن کے اللہ دے گل پہ جدو فارغ ہو جا اے حج کر کے کر لواں طواف بھی جی بھر کے جدو فارغ ہو جا حج کر کے کر لواں طواف بھی جی بھر کے پھر پاویں پیدل جا تیرے پیغمبر دے شہر نو جان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا ہے میرا جی کردا ہے میرا دل کردا ہے ساوا گنبد اکھیاں دے وچ پھردا ہے میرا جی کردا ہے میرا دل کردا ہے ساوا گنبد اکھیاں دے وچ پھردا ہے جن ساری دنیا اے ٹھار دتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا جن ساری دنیا اے ٹھار دتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا جیڑی مسجد تیرے پیغمبر دی او دی ریس کی طاقت امبر دی جیڑی مسجد تیرے پیغمبر دی او دی ریس کی طاقت امبر دی جتھے ایک نمازوں ہے ملن کئی اوتھے سیس چکان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا جتھے ستا پیا ہے اللہ تیرا نبی ابا بکر عمر عثمان غنی جتھے ستا پیا ہے اللہ تیرا نبی ابا بکر عمر عثمان غنی جتھے مائیاں سبے اصحاب سبھی اوتھے مر کھپ جان نو جی کردا جتھے مائیاں سبے اصحاب سبھی اوتھے مر کھپ جان نو جی کردا اللہ مدت گزری جوگی سانگ بنان نو جی کردا کدے دیرے گلی تے احد ویکھاں دو قبلیاں دی مسجد ویکھاں کدے دیرے گلی تے احد ویکھاں دو قبلیاں دی مسجد ویکھاں اٹھا پیرا پچھوں پھر قبا جا کے 2 رکعتاں اذان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا اللہ سچیا اکو فریاد میری کر دے پوری آس مراد میری اللہ سچیا اکو فریاد میری کر دے پوری آس مراد میری تیرے پاک نبی دے میں اے صدقے جان بس صدقے ہی جان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا تیرے نبی دی نعت اے سنایا کراں نت گیت پیار دے گایا کراں تیرے نبی دی نعت اے سنایا کراں نت گیت پیار دے گایا کراں سمسام کمینے ہے پاپی دا انج دی زندگی نبھان نو جی کردا اللہ مدت گزریے ہے سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا اللہ تعالی دی ذات پاک سب دے نصیب کرے اللہ